سمجھ کے پڑھو لوگو رب دے قرآن نو اللہ غلطیاں معاف کری میں جیندان دیاں جگ وچ دماں پیاں رب دے قرآن دیاں جگ وچ دماں پیاں رب دے قرآن دیاں میں کی بیان کراں عظمتاں قرآن دیاں جتھے روز تلاوت ہوئے رب دے قرآن دی اس جگہ خوب ویسے رحمت رحمان دی ایت الکرسی سن کے تے دوڑا ایت الکرسی سن کے تے دوڑا لگن شیطان دیاں میں کی بیان کراں عظمتاں قرآن دیاں اب میں خطاب کے لیے دعوت سخن دینا چاہتا ہوں قاری قرآن بلبل قرآن انداز بیان قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی میری مراد محترم جناب حضرت مولانا قاری عبد المجید ساجد صاحب حافظہ اللہ تعالی جو کہ آپ کے سامنے اسٹیج پر تشریف فرما ہے ان کی آمد سے پہلے ایک دفعہ اپنی بیداری کا ثبوت دیں نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ عظمت صحابہ عظمت اہل بیت عظمت قرآن ختم نبوت محترم جناب حضرت مولانا قاری عبد المجید ساجد صاحب الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كنتم في ريب مما نزلنا
على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. ایک بک انگریز بنائیے تے دوجی بک دا نام قرآن. ایک بک بچ دنیا رل گئی تے دوجی بک تو دور انسان. ایک بک وچ نہیں بک غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان. او فیس بک اوتھے کم نہیں آنی اوتھے کم آنا قرآن. قرآن سوا بیکار ہے تو بد عملہ دے بد کردار ہے تو. قرآن حکیم روحانی میری الوکھنا. قرآن حکیم روحانی نبض دکھا بیمار ہے تو. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے رب ارض و سما واسطے. درود و سلام امام الانبیاء امام آدم رہبر آدم مرشد آدم ساری کائنات سردار پیغمبر امام الانبیاء مکہ دے در یتیم شیما دے ویر رب دے حبیب جناب محمد کریم. سبحان اللہ کہو تے پوے نہ کہو. کیوں جی سبحان اللہ کہو تے پوے نہ کہو پر میرے نبی دا نام آئے تے درود ذرا گج کے پڑھو محمد. اجے تے ابتدا ہے اجے تے مہمان آنے گرامی دور دراز تو توڑے کولو تشریف لے کے آ رہے نے تے تسی انہیں سسناؤ محفل قرآن دی محفل ہوئے تے دیوانے قرآن دے خاموش بیٹھ جان کس طرح ہو سکتے ہیں. محبت نال بیداری دا ثبوت دیو ثواب دی نیت نال اجر دی نیت نال اپنے عملہ دے اندر اضافے دی نیت نال رب نو راضی کرن دی نیت نال میرے نبی تے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پاک ذات اقدس واسطے. حضرات بڑا خوشی دا موقع ہے کہ بچیاں نے حفظ فرمایا قرآن پاک انہوں اپنے سینے دے اندر محفوظ فرمایا. میں پھر ایک دفعہ انہاں بچیاں دے والدین انہاں دے فیملی والوں مبارک باد دینا اور انہاں دے اساتذہ کرام اور اس دارے دے استاد اور انتظامیہ نو مبارک باد دینا جنہاں نے اج دی محفل سجائی. اللہ تعالی سب دی اے محبت پیار تعاون اور اے محنت نو قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے. تسا احباب اپنا قیمتی وقت نکال کے تشریف لے آؤ. اللہ تعالی توڑا بیٹھنا بھی قبول فرمائے.
گل سنی دا سی دین پڑھن تو پہلا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم قیام دے اندر سورہ بقرہ پوری پڑھ دیتی، پھر دوسری سورہ آل عمران پڑھ دیتی، پھر سورہ نساء پڑھ دیتی، یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قیام دی تلاوت قرآن پاک دی سن کے تے دل نو ایک ہچکچاہٹ جی محسوس ہوندی کہ ایڈا لمبا قیام نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے پلکہ کیوے۔ بہرحال جدو ہے موبائل نکلے، پھر انہ دے انٹرنیٹ چلیا، پھر پیکج چلے، تو جدو سردی دی رات دے اندر نوجوان ویکھیا کہ فل سردی دے اندر باہر کھڑا ہے، رستے تے بیٹھا ہے، چھت تے بیٹھا ہے اور موبائل کان نال لایا، 1 گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے 4 گھنٹے فل سردی دے اندر نہ اندہ ہاتھ تھکیا نہ اندی زبان تھکی، تو پھر اس گل دا یقین ہویا بات اصل دل دی ہے، دل جندے نہ لگ جائے نا پھر گھنٹے تے قیام نہیں گنے جاندے۔ میرے محبوب دا دل قرآن نہ لگیا سی، اس واسطے میرے محبوب اتنا لمبا قیام کر دے۔ اس نوجوان دا دل موبائل نہ لگیا، چاہے ساری رات جو مرضی ہوندہ رہے، چور پہ جانا، کچھ گال اٹھیا جائے، بوبو ہوندی رہے، پر انہوں کوئی پرواہ نہیں، اے جتھے لگیا ہے انہیں ساری رات میں کڑ رہی۔ صبح والد اٹھاندہ ہے، اٹھا پتر ناشتہ کریے، اٹھے جوانا ٹائم ہو گیا، اے بھائی ہونتے آنکھ لگی ہے، یہ ہونتے آنکھ لگی، ساری رات دل لگیا رہے، ہونا آنکھ لگی ہے۔ تو اے میرے بھائی دل آئی دی بات ہے، جنہاں نو قرآن پسند ہے نا، جنہاں دے دل قرآن نہ لگے نے، یقین کرو انہاں نو ٹائم دا پتہ نہیں لگدا، جدو رب دے سامنے کھڑے ہوندے نے یا قرآن دی تلاوت شروع کر دے نے، انہاں نو پتہ ہی نہیں لگدا کہ قرآن کنہ پڑھیا گیا، کنے سپارے پڑھے گئے نے، دلو آواز آ رہی ہوندی، آسمان تو آواز آ رہی ہوندی، او میرا بندے اے ہوئی قرآن کل قیامت والے دن تیرے مرن تو بعد قبر اندر بھی تیرا سہارا، حشر دے اندر بھی تیرا سہارا، رب دی عدالت دے اندر بھی تیرا سفارشی۔ کیا بات، قرآن دے اندر نہ بڑے موضوعات نے، لیکن میں جو مینو ٹائم دیتا گیا اور ٹائم بالکل مخصوص یا ٹائم دیتا گیا ہے، تو بار میں کوشش کروں گا انشاءاللہ جو میرے تو گزارشات ہو سکیا، توڑی محبت نال، توڑے پیار نال، توڑے چہریاں والے ویک کے کہ تسی سن رہے ہو یا تسی میرے تو بور ہو رہے ہو، اس لحاظ نال انشاءاللہ میں آپ دی گفتگو مکمل کروں گا۔ توجہ نہ سننا، میرے اور توڑی پیر و مرشد جناب محمد انج نہیں محبت نال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نادلون والا اللہ دا قرآن بیان فرما رہے ہیں۔ حضرات دی وقار قرآن کیا چیز ہے، قرآن دا نام کیا ہے، قرآن بھیجن والی ذات کون ہے، قرآن دی زبان کیڑی ہے، قرآن کندے تے نادل ہویا، اور قرآن نادلون تو پہلا کس جگہ تے کس مقام تے موجود سی۔ آج سنیے ذرا اللہ دے قرآن دے زبانی قرآن دا تعارف سنیے ذرا، اے قرآن ذرا دسنا تھونو بھیجن والی ذات کیڑی ہے؟ فرمایا انہو لتنزیل من رب العالمین، اللہ اکبر، اللہ او ذات رب العالمین دی ذات جنہیں میں نو بھیجی ہے۔ اے قرآن تینو لے کے آنے والی ذات کیڑی ہے؟ فرمایا نازل بھی الروح الامین، میں نو فرشتیاں دا سردار روح الامین لے کر کے زمین دے آیا۔ اے قرآن تیری زبان کیا ہے؟ بلسان عربی مبین، میری زبان جڑی فصیح بلیغت والی عربی زبان ہے۔ قرآن دی زبانی قرآن دا تعارف سمجھئے ذرا، اے قرآن ذرا ایتے دسنا دنیا تے نازل ہون تو پہلا کس جگہ تے موجود ہے اور تیرا نام کیا ہے؟ فرمایا بل ہوا قرآن مجید، میرا نام قرآن مجید ہے۔ فرمایا ایتے زمین دعان تو پہلا تو کس جگہ تے موجود ہے؟ فرمایا فی لوح محفوظ،
میں لوح محفوظ دے اندر سا تے کیڑی ذات دے نازل ہویا سننا ذرا توجہ میری ال رکھنا چند منٹاں دی تقریر ہے میری تقریر انج مکے دی جویں پاکستان دے وچوں آٹا مک گیا انج مکے گی منٹاں دے اندر ذرا توجہ رکھنا اللہ اکبر اللہ کس ذات دے نازل ہونے والا تیری کیڑی ذات دے نازل کیتا گیا ہے اللہ دا قرآن فرماندا ہے الم نشرح لک صدرک الم نشرح لک صدرک ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذکرک اللہ اکبر اللہ میں محبوب دی ذات دے نازل ہویا جن دے بارے اللہ دا قرآن بیان فرماندا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ اکبر اللہ اس ذات دے میں نازل ہویا اے قرآن کیڑے مہینے دے اندر تو نازل ہویا ہے آج کل رولا پیا ہویا ہے کہ کیڑی رات دے اندر نازل ہویا ہے کیڑا مہینے اللہ دا قرآن کہندا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن میں تے رمضان دے مہینے دے اندر نازل ہویا اے قرآن دسنا لوگ تیری رات دی تلاش دے اندر کوئی کہندا فلاں رات دے اندر کوئی کہندا فلاں رات دے اندر آپ ہی دسنا تو کیڑی رات دے اندر نازل ہویا ہے اللہ دا قرآن کہندا ہے انا انزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر اللہ دا قرآن کہندا ہے رولے نہ پاؤ میں تے لیلۃ القدر دی رات اندر نازل ہویا میں رمضان دے مہینے دے اندر نازل ہویا رمضان دی رات لیلۃ القدر دی رات دے اندر نازل ہویا حضرات اللہ دا قرآن انقلابی بھی کتاب ہے ان دے نال بڑیاں بڑے لوگاں دے دلاں دے انقلاب آئے نے اللہ دا قرآن شفا بھی ہے شفا بھی ہے اللہ دا قرآن خود بیان فرما رہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ اکبر اللہ اللہ دا قرآن شفا بھی بن کے آیا اللہ دا قرآن مریضاں واسطے شفا بھی بن کے آیا ہے اللہ دا کلام اے اللہ دی کتاب اے اللہ دا قرآن ان دے نال بڑے بڑے مریض جنہاں نو ڈاکٹراں نے لا علاج کر چھڑیا اللہ نے ان دے ذریعے اللہ نے انہاں دے لا علاج مرض نو علاج دے اندر بدل چھڑیا ان دے نال بڑے بڑے سخت دلاں دو اللہ نے انقلاب اندر بدل چھڑیا آؤ میں تنو دسنا چاہنا وا اسلام دے سب تو پہلی ہجرت مشہور ہے حبشہ دی ہجرت حبشہ دی ہجرت اے مکے دے اندر میرے نبی دے چند مٹھی سے آبا جدو کلمہ پڑھیا تے مکے دے سردار دے کافرے نہ تے ظلم ڈہان لگ بے انہاں نو زیادتیاں کرن لگ بے کسے نو چوک دے اندر لٹا کے مارن لگ بے کسے دیاں اکھاں دے اندر گرم سلائیاں ڈال کے اکھاں نو ضائع کرن لگ بے کسے نو مکے دے چوک دے اندر سولیاں تے لٹکان لگ بے سونیا کدی صحابہ دی داستان سن کے ویکھتے نو قرآن دی قدر دا پتہ لگے اوے کدی صحابہ دی زندگی پڑھ کے ویکھتے نو قرآن دا پتہ لگے تیرے تک قرآن پہنچی ہے تے کنیاں قربانیاں دے کر کے پہنچی ہے رب کعبہ دی قسم
لگے میرے نبی دی صحابی ہے مکے دا چوک انج چوک دے اندر کھڑا کر لیا گیا ہے سارا مجمع جمع ہو گیا ہے سارے لوگ جمع ہو گئے سارے لوگاں دے سامنے اے ابو جہل سردار فرعون دا کہندا ہے چھڑ کلمہ نبی پاک دا دامن چھڑنی تے تیرے جسم دے دو ٹکڑے کر دیواں گا کہن لگی کلمہ نہیں چھڑیا جاندا قرآن نہیں چھڑیا جاندا جان دی بادی گوار ہے دو اونٹ منگا لے رب کعبہ دی قسم یار دل دی دنیا تے دستک دے کے گل کرنا جانا اے فقیر تیرے کو لائے درد لے کے آئے قرآن دی محبت لے کے آئے فرمایا جدو دو اونٹاں نو بلا لیا گیا ایک اونٹ نو ادھر نو تے ایک اونٹ نو ادھر نو دو رسے منگوا کے انہاں دے جناب انج کر کے لتاں نال بن دتے گئے فرمایا صفیہ چھڑ دے کلمہ تے قرآن دا دامن چھڑ دے وگرنہ تیرے جسم دے دو ٹکڑے کر دیتے جان گے انہاں کیا قرآن دا دامن نہیں چھڑیا جا سکدا صاحب قرآن دا دامن نہیں چھڑیا جا سکدا ایک اونٹ ادھر ٹور دیتا ہے ایک ادھر ٹور دیتا ہے عزتاں والے ہو عزتاں کرن والے ہو ایمان والے ہو دل دے ہاتھ رکھ کے سننا مکے دا چوک اندے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے محض قرآن دیا قربانیاں میں تا کہنا کدی تو غور کر تیرے تک قرآن کیویں پہنچیا تو کدی توجہ کرے تیرے تک قرآن کیویں پہنچیا اے قرآن انقلابی کتاب کس ہے اے میرے نبی دے صحابہ نو جدو مکے والے نے ستایا جدو انہاں نو ایسے طرح دے ظلم ڈہان لگ گئے سارے میرے نبی دے صحابہ نبی پاک کو لا گئے کہنے لگے اللہ دے نبی جی اے مکے دے کافر تے سردار ساڑا جینا حرام کیتی بیٹھے نے سونے انج کریے سی علاقہ چھڑ کے کسی اور علاقے اندر چلے جائیے نبی پاک نے پوچھیا کتھے جانا چاہتے ہو فرمایا سنے حبشے دا جڑا بادشاہ ہے بڑا نرم دل بندہ ہے اندے کول چلے جانے نبی پاک نے اپنے بھائی نو بلایا چچا داد بھائی نو بلایا حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ کون حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا علی المرتضی اچھی کو رضی اللہ عنہ فتوہ لگ جانا دے اچھی کہہ دیو وہ پہلے ساڑی جان ہی چھڑ دے اچھی کہو علی ورگا زمانے تے کوئی دلیر وکھا میں نو علی والے بولو ہاتھ چک کے بولنا ذرا تاکہ شک دور ہو جان شعبے نکل جان سارے بندے کہنے اے بھی علی نو منن والے علی ورگا زمانے تے کوئی دلیر وکھا میں نو اور جنو آکھیا اسد اللہ اور جنو آکھیا اسد اللہ ایسا شیر وکھا میں نو علی ورگا زمانے ہاتھ جگو علی والے ہو ہاتھ جگو سارے صحابہ نو منن والے علی ورگا زمانے تے کوئی دلیر وکھا میں نو قاری عبدالعظیم ادریس صاحب میرے برخوردار بڑے محبت والے اخلاق والے بڑی محبت کرنے والے میرے بھائی اللہ انہاں دی عمر اندر علم اندر اضافے فرمائے انہاں دی موجودگی دے اندر میں طالب علم دا بیان کرنا بڑا مشکل لگ رہا ہے پر انہاں دی شفقت انہاں دی محبت انشاءاللہ میرے نال دعاواں انہاں دیاں میرے نال لے میں کی کہہ رہا وا خیبر دا میدان ہووے خیبر دا میدان ہووے علی ورگا جوان ہووے مرحب دے قتل اندر کوئی دیر وکھا میں نو علی ورگا زمانے دے کوئی دلیر وکھا میں نو اللہ اکبر اللہ حضرت جعفر تیار میرے نبی نے بلایا اے سیدنا علی المرتضی دے وڈے بھائی نے نبی پاک نے بلایا ہے اے سارے صحابہ نے انہاں دی موجودگی دے اندر ایک قافلہ نکلن لگیا جناب حبشہ دی طرف ادھر جناب کافرانو پتہ چلیا کافرانو تے چمچیانو کنانو اجے صحابہ حبشے دے اندر پہنچے نہیں تے چمچے
چمچے ایک ہوندے نے چمچے سٹیل دے، کوئی سلور دے، کوئی سونے دے، تے ایک دو لتاں والے بھی چمچے ہوندے نے کہ نہیں؟ بڑے ہوندے نے، آپا بڑے الیکشن ہونی گزرے نے، ویکھے نے کہ نہیں چمچیاں دے؟ اجے صحابہ حبشے پہنچے نہیں تے چمچے پہلے ہی پہنچے تے جا کے نا ان نجاشی نو کہن لگے اس طرح مکے چو تھاڑے اور نسے ہوئے لوگ آئے نے تے توڑے کولو پناہ لینا چاندے نے، انہاں نو پناہ نہ دیا جے، انہاں مکے اندر بڑیاں لڑائیاں پوائیاں نے، بھائی بھائی نال نہیں رہن دیتا، ماں تو پتر دور کر دیتا ہے، پیو تو پتر دور کر دیتا ہے، انہاں بڑے فتنے پائے جے معاذ اللہ اتھے، انہاں نے اتھے نہ رہن دیا جی، اتھے بھی لڑائیاں پان گے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ حبشہ دے اندر پہنچ گیا، چمچیاں نے پہلے بادشاہ دے کن پر دیتے، پر جناب بادشاہ بڑا عقل مند ہے، انہیں کیا چلو آن گے، پہلے میں انہاں دی گل سنا گا۔ پیغام پہنچیا صحابہ تک، سیدنا جعفر نو پیغام پہنچیا رضی اللہ تعالیٰ عنہ کہ صبح نجاشی نے تنو اپنے دربار دے اندر بلا لیا ہے۔ اللہ اکبر اللہ۔ تے جدو ایک قافلہ مکیوں چلن لگیا، نبی پاک نے اپنے صحابی چچا زاد نو حکم فرمایا، اے جعفر اے نجاشی جڑا حضرت عیسیٰ دے منن والے نے، سورہ مریم نو یاد کر لے، اگر موقع مل جے دیو نو قرآن بھی سنا دے میں دسنا چاہنا قرآن انقلابی کتاب کس طرح مثال دے کے سمجھنا چاہنا۔ اللہ اکبر اللہ۔ اے جناب صبح ہوئی، ادھر بادشاہ دا دربار لگیا، ادھر مشیر وزیر بیٹھے نے، بادشاہ تخت دے اتے بیٹھے، نجاشی بادشاہ تخت دے اتے بیٹھے، ادھر ایک گٹھ دے اندر او بھی کھڑے، کون بھول گئے یہ؟ وہ بھی ایک گٹھ چ لگے کھڑے نے، سارے کھڑے ہوئے نے۔ اے جناب نجاشی نے حضرت جعفر نو بلایا ہے، بلا کے فرمایا کہ ہاں جی کتھوں آئے جے؟ فرمایا سی جی مکے وچوں آیا۔ کون ہوندے ہو جی؟ مسلمان۔ فرمایا توڑا دین کیڑا ہے؟ فرمایا جی ساڈا دین ہے، تونوں مکے اندروں کیوں کڈیا گیا ہے؟ توڑا جرم تے سزا کی ہے؟ فرمایا ساڈی جرم تے سزا، ساڈا جرم ہے کہ اسی پڑھنے اللہ الہ، پڑھو پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اسی یہ کلمہ پڑھنے آ، اے مکے دے کافرانو تکلیف ہوندی اندی وجہ تو سانو نکال دیتا گیا ہے۔ نجاشی کہن لگیا مینوں اے دسو اے تونوں کلمہ کنے پڑھایا ہے؟ اوندا نام کی ہے؟ فرمایا اوندا نام محمد۔ اجے بھی دل وچ ٹھنڈ نہیں پئی ہو، میرے نبی دا نام سن کے ذرا جھومو تے صحیح نا، نبی دے دیوانے ہو۔ فرمان لگے اوندا نام محمد صلی اللہ علیہ وسلم، اوندا نام محمد ہے۔ میرا بھائی بھی لگدا ہے، میرا پیر بھی لگدا ہے، میرا ویر بھی لگدا ہے، میرا پیر بھی لگدا ہے۔ حضرت جعفر کہندے نے، فرمان لگے او جعفر سن لے، ساڈا نبی عیسیٰ ہے، او نبی بن کے آیا ہے تے اللہ نے انہوں کتاب عطا فرمائی ہے۔ مینوں دسو جڑے نبی دا دعویٰ تو کر رہے ان دے تے بھی کوئی کتاب نازل ہوئی ہے کہ نہیں ہوئی؟ اللہ اکبر اللہ۔ حضرت جعفر کہندے نے ہاں انہاں تے بھی کتاب نازل ہوئی، انہاں نام قرآن ہے، انہاں نام قرآن ہے۔ اے نجاشی کہن لگیا مینوں پڑھ کے سنانا کیڑی کتاب نازل ہوئی ہے؟ تے چمچے پھٹک پے، چمچے او بادشاہ نہ سنیا جی، نہ سنیا جی، او نہ سنیا جی، کتاب نہ سنیا جی۔ انہیں کہا کیوں؟ او کیوں نہ سنیا جی؟ انہیں کیا یہ انجی کر دینے، جنہوں وہ سنا دینے انہوں ہی اپنا بنا لیندے، جنہوں وہ سنا دینے انہوں ہی اپنا بنا لیندے نے۔ مکے وچ بھی ایویں کر دینے، جیڑا انہاں کولوں او کلام سن لیندا او پھر انہاں دے ہی ہو جاندا، اپنا گھر بار چھڈ دیندا ہے۔ تے تسی نہ سنیا جی، اسی تانوں واسطہ دے کے کہہ رہے نہ سنیا جی۔ تے نجاشی کہن لگیا سنن دے دیو یار، میں کیڑا مسلمان ہوندا پیا، میں کیڑا انہاں دی گل مننا پیا، ایک واری سنیے تے صحیح او کتاب کیڑی ہے؟ نجاشی کہن لگیا جعفر پڑھ کے سنانا کتاب
کتاب پڑھ کے سنا جڑی توڑے نبی تے نازل ہوئی ہے تے نجاشی نے سورہ مریم شروع کر دیتی اللہ اکبر اللہ سورہ مریم پڑھن لگ بیا تے جناب حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ نے قرآن پڑھ دے آئے نے فجاء المخاض الى جذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا ان چمچیاں نے جدو نجاشی وال نظر پایا حضرت جعفر قرآن پڑھ دے پینے تے نجاشی جڑا جے مسلمان نہیں رب دا قرآن سن دا پہ تے اکھاں جو آنسو ٹبک دے پینے اکھاں جو آنسو نکل دے پینے ہوئے مسلمانہ کدی تمہیں قرآن سن کے رو پیا کر کدی تمہیں رب دا قرآن سن کے تے دل دا بوجھ ہلکا کر لیا کرنا اللہ اکبر اللہ قرآن دلان دے زنگ اتارے قرآن دلان دے زنگ اتارے ڈوب دے ہوئے بیڑے تارے نال سب نو آوازاں مارے نال سب نو آوازاں مارے نہیں لوڑا کدرے جان دیا گلاں جے رب نال کرنی آنے اے تا پڑھ لو قرآن دیا گلاں جے رب نال کرنی آنے اے تا پڑھ لو قرآن دیا اے حافظ بیٹھے نے اللہ دی قسم توڑا قیمتی سرمایا بھائی امجد دا بیٹا بھائی لطیف دا بیٹا ماشاءاللہ کتنی فضیلہ والا سننا حشر دہاڑے حافظانو رب نے وکھرا مقام دینے حشر دہاڑے حافظانو رب نے وکھرا مقام دینے جنتاں دے وچ کاریانو رب نے وکھرا راج دینے اوہ پڑھ دے جاؤ نال چڑھ دے جاؤ او پڑھ دے جاؤ نال چڑھ دے جاؤ او لٹو رام دا رب رحمان دیاں گلاں جے رب نال کرنی آنے اے تا پڑھ لو قرآن دیاں اللہ اکبر اللہ جدو نجاشی نو روندیاں ویکھیا ہوندی داڑھی تارو گئی کی بولو اے لفظ بولو کی تے نالے پیار نالے چہرے تے ہاتھ پھیرو کی تاروئی قرآن سن کے کی تاروئی اے داڑھی تارو گئی اینا چمچہ نے ویکھیا دینا کیا باش آ گیا بس جو اسی کام کرنا سی اینا سفر کر کے آکے پہلے اندے کان پرے وہ ساڑے ایمیں گئے اے گیا ان ساڑے تو اللہ اکبر اللہ جدو قرآن سنیا دے اندے دل دی دنیا نرم ہو گئی باش ہے وقت ہے اللہ دا قرآن سنے تے جناب اینا چمچہ نو کہندہ ہے سن لو چمچیو آج تو بعد اے قافلے والے نو کسے نقصان پہنچایا تے میں انہوں سخت سزا دیاں گا نکل جاؤ اتھو نکل جاؤ واپس چلے جاؤ رب کعبہ دی قسم جڑی کتاب دی نا تلاوت کی دی ہے کتاب سچی ہے ایک کتاب حق ہے
ایک نبی لے کے آ سکتا ہے، اے بندے جھوٹے نہیں ہو سکتے۔ انہاں نوں فرمایا جاؤ اج تو بعد حبشے دے جس مرضی کونے تے رہو، تسی میرے ایمان دے اندر موجود ہو۔ یار دور گل کی کرا، میں تانوں اپنی گل سناواں۔ اللہ دے قرآن دے اندر انیاں شفاواں انیاں رحمتاں انیاں انقلابی کتاب میرے رب دی کلام ہے۔ لاہور دے اندر تانوں میں دساں، لاہور نارکلی دے کول ایک روڈ ہے جن دا نام موہنی روڈ وجدا ہے، موہنی روڈ۔ اے موہنی ایک ہندو عورت ہے، انہیں جناب انج کر کے مسلمان اندے ہمسائے نے، باقی اندے سارا خاندان اے ہندوان دا خاندان غیر مسلم ہے۔ انہیں ایک دن انج کار دے اندر بی بی قرآن پڑھ دی پئی ہے، انہیں دسیا کہ قرآن دے اندر شفاواں بڑیاں نے۔ انہیں سنیا ہے، انہیں جناب سورہ یاسین یاد کر لئیے، انہوں ایک ورکے دے لکھ لیا ہے، انہوں کھل کے پڑھ نہیں سکتی، انہوں اپنے کول چھپا کے رکھیا ہویا ہے۔ ایک دن اندے خامد دا دوست آیا جڑا اندہ بڑا حیاء والا ہے، انہاں دا تعلق بڑیا ہویا ہے، انہیں اپنا رادہ اندے تے میلا کرنا چاہیا ہے۔ انہوں کہندہ ہے چل موہنی تیرے خامد دا پیغام آیا، تینوں ہندوستان چھڑنا ہے۔ انہوں کرو تانگے دے بٹھایا، غیر علاقے وال لے گیا ہے، کہنے لگی سٹیشن ادھر نہیں سٹیشن ادھر ہے، تو ادھر کیوں لے کے آیا ہے؟ جنگل بیابان دے اندر جا کے کہندہ ہے آج تو بعد تو میری ہے تے میں تیرا ماں، آج میں تیرے نال اپنی خواہش پوری کرنا چاہنا۔ انہیں ہاتھ بندے مسلمان انج دا کم نہ کر، میں غیر مسلمان تو مسلمان انج دا کھلوڑ میرے نال نہ کر، میری عزت ہے اور بندیاں کلو بڑیاں بڑیاں دولتاں خوندیاں نے۔ رب کعبہ دی قسم ہے، عورت کلو اگر کوئی ہے دولت ہے صرف عزت والی دولت ہے، عزت والی دولت ہے۔ فرمان لگی نا میری عزت نال کھلوڑ نہ کر، انج نہ کر۔ اے باز نہیں آیا، اے اگے ودیا تینوں یاد آ گیا، انہیں کیا مسلماناں نوں جدوں مشکل آندی تے رب دا قرآن بڑا پڑھ دینے۔ اللہ دا قرآن دے بارے کہندے کہ قرآن مشکلاں نوں بھی دور کر دے، مشکلاں دے اندر بھی سہارے بندا ہے۔ اندے دل چ خیال ہے تینے او ٹکڑا کڈیا سورہ یاسین والا، انہیں انج کر کے اندے سامنے کیتا، کہنے لگی اللہ دیا بندیا ویکھ تیرا کتاب، تہاڈی کتاب مسلماناں دی کتاب ہے، اے سورہ یاسین ہے۔ اللہ دا واسطہ دے کے تینوں اس کتاب دا واسطہ میری عزت داغدار نہ کر، اے کتاب دا واسطہ میرے قریب نہ آنا۔ اس ظالم نے وہ ورکا پکڑیا تے زور دی نہیں چھوڑ دیتا ہے۔ اے عورت دوڑ کر کے گئی اس ورکے دی طرف، انہوں پکڑ کر کے واپس آئی تے اے بندہ زمین تے ٹھیر ہویا پیا ہے، اے تڑپدا پیا موت دی کشمکش دے اندر تڑپدا پیا ہے۔ اے کتاب دکھیاں دا سہارا ہے، اے کتاب مریضاں دی شفا ہے، اے قرآن کتاب ایسی ہے جس مرد دے اتے پڑھی جائے اللہ شفاواں عطا کر دیندے، مشکل حالات دے اندر پڑھی جائے اللہ مشکلاں دور کر دیندے۔ اللہ اکبر اللہ۔ ایک بندے نے کتاب لکھی ہے، ہندو بندہ مسلمان ہویا، انہیں کتاب لکھی ہے، انہاں 500 صفحہ لکھی ہے، انہیں جناب لکھیا عنوان لکھیا کہ ہم مسلمان کیسے ہوئے۔ کہنے لگیا جی میری بیوی میں ایسی غیر مسلم سا، ساڑھے پڑوس دے اندر قرآن پڑھنے والیاں عورتاں سن، مسلمانہ دے گھر سن، گھر دے اندر ایک بی بی بچیاں نو قرآن پڑھان دی ہے، اے پنڈان دا رواج ہے تسی جان دے ہونا۔ کہنے لگی ایک بی بی قرآن پڑھان دی ہے تے میری بی بی انج کر کے اندے کول چلی گئی، ہے مسلمان نہیں پر قرآن سننی چلی گئی۔ اللہ دی قسم نوجوانا کدی موبائل تو ٹائم لگ جائے تے رب دا قرآن صوت القرآن دے اندر آ کے سن لیا کر، کدی تینوں پیکج تو ٹائم لگ جائے تے کدی اس مرکز دے اندر آ کے قرآن بھی سن لیا کر۔ اوے تینوں اپنے رشتہ داراں تے گلی تے محلے تے چوکاں تے بازاراں تے تاش تے چاواں تے حکے تے سگٹاں تو ٹائم لگ جائے، کدی اس مرکز اندر آ کے اے چھوٹے جے حافظ نو پکڑ کے تے سیڈ تے بٹھا کے اینو کیا کر پتر 30واں سپارہ تے سنانا، مینوں ایک سورت ہی سنانا۔ رب کعبہ دی قسم ایک بچہ تیرے سامنے قرآن پڑھے گا، تو قرآن سنے گا، آسمان تو آواز آئے گی خیرکم من تعلم القرآن وعلمہ۔ اے قرآن پڑھنے والے آ، قرآن پڑھان والے آ، قرآن پڑھنے والے آ، قرآن سننے والے آ۔ فرمایا کائنات دے سارے انساناں دے وچوں میرا رب کہہ رہا ہے کہ مینوں سب تو محبوب بندہ، سب تو پیارا بندہ او لگدا ہے جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے، قرآن سندا ہے تے قرآن سناندا
جاندا ہے ساڈے بارے لوگ لکھ جناب بغض رکھ کے پھر دے رہے مولوی کھا گئے مولوی انج کر گئے مولویاں دے پلے رب کعبہ دی قسم سانو کوئی پرواہ نہیں ساڈے نبی تے لوگاں پتھر برسائے ساڈے نبی نو لوگاں مجنوں کیا ساڈے نبی نو لوگاں دیوانہ کیا ساڈے نبی نو لوگاں کاہن کیا آگے کہندی اللہ والے میں ایک توڑے نال گل کرنا چاہنی اے ڈاکٹرہ تونوں لا علاج کر دیتا ہے تے میں ایک توڑے آزمانا چاہنی اگر میں توڑا علاج کر دیواں تے مینوں دسو جو میں منگا گی مینوں عطا کرو گے کہ نہیں کرو گے اللہ اکبر اللہ سننا ہے اور راجوال دے عباس یہ تاگرد دوڑ والے سننا میرے بھائی عبدالحمید کیمرے والے جناب بڑی محبت کر دینے علماء دینے بڑا پیار کر دینے توڑے بول تشریف لے کے آئے میں پیغام دینا چاہنا سننا اس بی بی نے اپنے خامدوں کیا اگر میں توڑا علاج کر دیا کہ جو میں منگا گی میں نے عطا کرو گے کہ وعدہ کرو ایک کہنے لگی اللہ والی ہے میں تے زندگی تے موت دی کشمکش دے اندر تو میرے کو کیڑا وعدہ لینا چاہنی ہے تو میرا علاج کر جو منگے گی رب میرے زندگی دے تے میں تینوں سب کچھ عطا کر دیاں گا انہیں جناب سورہ علم نشرح پڑھنا شروع کر دیتی روز پڑھ پڑھ کے ہوتے تے دم کر دی گئی ہے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا میرے نبی نال اتنی محبت ہے رات ختم ہوتا ڈر نہ کھورے علماء دے بیٹھ جان تو نہ دے ٹائم دی موجودگی اندر ٹائم ختم ہوتا ڈر نہ ہوئے تے میں ساری رات یہ جملہ کے اندر رہا ورفعنا لک ذکرک اے بی بی کہتی ہے میں اس صورت رو پڑھ پڑھ کے اپنے خامد دم کر دی رہی میں ان کو پانی پلم دی رہی اللہ دے آج اور کل اور پرسور میرا قیدہ یہ بن گیا سی کہ قرآن شفا ہے یہ قرآن دے ذریعے تندرستی ملتی ہے کہتی میرا خامد مریض تو مرض تو باہر آ گیا شفا اللہ نے دے دی دیا ایک دن بیٹھی ہویا آج میرے خامد میں نے بلایا دیکھا لگیا تو میں نے کو وعدہ دیا سی اللہ نے میں نے تندرستیاں دے دی دیا نے دسنا میرے کلو کی لینا چاہنی ہے کہ ایک جناب ہوٹل دے تینوں کھانا کھلا دیواں یا تینوں کوئی چیز چاہی دیئے کپڑے مہنگے لے کے دے دیواں تینوں کوئی جتی چاہی دیئے تینوں میں لیا کے دے دیواں کوئی ضرورت ہے دس میں تیری پوری کر دیواں بی بی کہندی نا میرے سرتاج نانا میں اے وعدہ نہیں میں تیرے کلو او وعدہ لینا چاہنی ہے تینوں پتہ ہے کہ تیری مرض جیری ڈاکٹر اللہ علاج کر چھڑیا سی اے مرض دے میں تیرا کی پڑھ کے دم کر دی رہی اے اللہ دا کلام ہے اے اللہ دی کتاب قرآن پاک ہے اندہ پڑھ پڑھ کے میں تیرے تے دم کر دی رہی تے اللہ نے تینوں شفاواں دے دیتی ہیں تے ہون میرا مقصد یہ ہے جدو اللہ نے اس صورت دے بدلے تینوں شفاواں دے دیتی ہیں تے دس اے پورا قرآن پڑھنا لے اللہ کنیا بیماریاں دور کرے گا اگر ایک صورت نال تیری بیماری لا علاج اندر بدل گئی ہے تے دس پورا قرآن کتنی ہدایت دے گا میں تینوں دعوت دینی تمہیں تے ممی ایسی اس کتاب دے نازل کرن والے تے ایمان لے آئیے جندے تے نازل ہویا صاحب قرآن تے ایمان لے آئیے انہیں ایک منٹ نہیں لائے تے کہندہ ہے اشہد اللہ پڑھو پڑھو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اللہ اکبر اللہ تائید محبت پیغام دینا چاہنا اللہ دیا بندیا قرآن بڑی عظمت والی کتاب ہے اے قرآن دے نال جڑا بندہ جڑ گیا ہے کون جاندہ سی بلال حبشی کون ہے کون جاندہ سی یار میں کہنا بلال کلمہ پڑھن تو پہلا اگر حبشہ دا اگر گورنل بھی ہوندہ بادشاہ بھی ہوندہ پوری دنیا دا کرسیاں والا بھی ہوندہ اینا مقام نہ ملدا آپ بھی غلام باپ بھی غلام ماں بھی غلام ہے غلامی چو نکلیا میرے نبی دے نال قدم لایا قرآن نال تعلق جوڑیا ادھر فتح مکہ ہو گیا ہے ادھر میرے نبی نے فرمایا اینا بلال او بلال کتے بلال کہندے نے لبیک یا رسول اللہ سونیا میں حاضرہ فرمایا اوہ بلال آج چڑھ جا کعبے دی چھت تے آج رب دی توحید نعرہ اونج بلند کر جویں تینوں میاں مار دا تے تو توحید نعرہ بلند کر دا آج او
اوویں رب دی توحید دا ڈنکا بجا جویں ابو جہل تینوں ماردا تے تو رب دی توحید دا ڈنکا بجایا کھردا حضرت بلال کہندے سارے سردار پیچھے سارے صحابہ پیچھے تے میں کعبے دی چھت تے چڑھ گیا میں جدو چھت تے چڑھیا تے میں چاروں طرف نظراں دوڑائیاں مینوں مکے دے او چوک بھی یاد ہے جتھے میرے گل وچ رسیاں پا کے مینوں کسیٹیا جاندا میں کعبے تے کھڑا ہویا مینوں او ٹیلے بھی یاد ہے جس ٹیلے تے لٹا کے اگ دے انگاریاں تے لٹا کے میرے سینے تے پتھر رکھیا جاندا مینوں او گلی بھی یاد آئی جتھے مینوں بن کے میرے تے پتھراں دیاں بارشاں کر دتیاں جاندیاں میں کعبے دی چھت تے چڑھیا تے میں کیا واہ میرے مولا کتنی عزتاں دتیاں جنہ چوکاں چ مارا کھاندا سا اج اوتے چڑھا چھڑی اللہ اکبر اللہ قرآن نال جڑا جڑ گیا اون دی دنیا بھی بن گئی اون دی آخرت بھی بن گئی قرآن جندا نال میرے محبوب دا فرمان سننا نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن نال محبت کردا ہے جدو فوت ہوئے گا قبر وچوں جدو دوبارہ باہر نکلے گا تے ایک ایندا عمل انسانی شکل اندر اندے سامنے آ کے کھڑا ہو جائے گا کہے گا عرفتنی مینوں پہچاننا ہے کہ نہیں پہچاندا آؤ میں میرا ٹائم ختم ہو چکا ہے میرا خیال ذرا گل مکائیے پھر کدی موقع ملیا تے ملاقات ہوئے گی میں زیادہ دیر توڑے اندر تے علماء دے درمیان اندر حائل بھی نہیں ہونا چاہتا ذرا سننا آخری باتاں نے فرمایا میرے محبوب نے جدو بندے دی قبر پھٹے گی تے قبر وچوں باہر آئے گا انج کر کے اندے سامنے ایک انسانی شکل والا عمل اندا سامنے آ جائے گا کہے گا عرفتنی مینوں جاننے کہ نہیں کہندا میں نہیں جاندا او پھر سوال کردا ہے کہندا میں عرفتو کا میں نہیں جاندا تین واری سوال کرے گا وہ بندہ فرمایا چوتھی واری وہ کہے گا میں او تیرا قرآن جنوں دنیا تے تو پڑھیا کردا سکو سبحان اللہ میں او تیرا قرآن جنوں دل لا کے دنیا تے پڑھیا کردا سا میں او تیرا قرآن جڑا راہ نو سدا پیا اٹھ کے تے میری تلاوت کیتا کردا سا میں او قرآن رمضان دے اندر 12 بجے تک قیام اللیل کردا سا تے سندا سا میں او تیرا قرآن میرا دنیا تے دامن نہیں چھڑیا اج میں تیرا بازو پکڑ کے رب دے دربار اندر تینوں لے کے جانا ہے اللہ دے دربار اندر قرآن اینو پکڑ کے لے کے جائے گا اللہ دے دربار اندر سفارشاں کرے گا سونے ابا اے او بندہ جنوں میں سون تو روکی رکھیا رات نو اٹھ کے میریاں تلاوتاں کردا اللہ اے او بندہ جڑا کول با کے میریاں سورتاں دی تلاوتاں سندا اللہ اینو کچھ بھی نہیں آندا سی پر مینوں کھول کے تے جناب انگلاں مار کے بسم اللہ الرحمن الرحیم پڑھی جاندا اللہ ساری رات میریاں تلاوتاں کردا دن دے اجالے اندر راتاں دیاں تاریکیاں دے اندر میریاں تلاوتاں کردا اللہ اج تیرے دربار اندر آیا میں قرآن سفارش کر رہا اللہ اندے تے میں راضیاں اندے تے تو ہی راضی ہو جا اللہ فشفینی اس قرآن دی سفارش نو قبول کر کے بندے نو جنت آلات ہو جائے گی اللہ اکبر اللہ تائی تے محبت نال پیغام دینا چاہنا وا قرآن والے اچھی شان والے میرے نبی دا فرمان ہے جڑا بندہ قرآن پڑھان واسطے دولاد نو وقف کرے گا کل قیامت والے دن ساری دنیا دے سامنے بھائی امجد او بھائی لطیف تسی خوش نصیب بندے ہو توڑے بچیاں نے حفظ مکمل فرمایا کل قیامت دا دن ہوئے گا ساری دنیا دے لوگ موجود ہوں گے اللہ فرمان گے کتھے ایسے حافظ قرآن دے ماں باپ کتھے نے بلایا جائے رب دے دربار اندر بلا کے انہاں دے سر تے جناب ایسا تاج سجایا جائے گا جن دی روشنی معاشر دے میدان دے لوگ وے کے رشک کر دے نظر آنگے کون خوش نصیب بندہ ہے اللہ دسن گے اے او بندہ جڑا مہنگائی دے دور اندر نے نہیں سوچیا میرا بیٹا 15,000 لے کے آوے میرا بیٹا 10,000 لے کے آوے حالات بڑے خراب نے مہنگائی بڑی ہے انہیں سوچیا کہ میرا بچہ صوت القرآن دے اندر قرآن حفظ کرے انہیں قرآن پڑھایا بچیاں نے حافظ قرآن دے والدین نے اللہ کو اکبر تائیں تے محبت نال پیغام دے رہا وا قرآن والے اچھی شان والے حافظ قرآن دیاوے 10 جنت نو لے جاوے
اج اسنو حق ہے حاصل جنو مرضی او بخشاوے اج اسنو حق ہے حاصل جنو مرضی بخشاوے ماں باپ بلائے جاس سونے تاج پہنائے جاس پہچان والے اچ شان والے پہچان والے اچ شان والے اج قرآن پڑھدا جا اے جنتیاں سیڑھیاں چڑھدا جا جتھے مناس دی اج سینے اتھے ویخ تو رب دی عطا اج ویخ تو رب دے فضل نے او کاریو حافظو اج ویخ تو رب دے فضل نے سونے چاندی دے تیرے محل نے مر جان والے اچ شان والے تے قاری صاحب بڑا پیارا جملہ میں بولن لگیا قرآن کلام الہی اس جائی کتاب نہ کائی اجے بھی نہیں بولے جے قرآن دی عظمت دے یار ایسی کتاب ہے وہ ایسی کتاب ہے جنہوں پڑھن دیاں بھی نیکیاں تے جندے اڑن دیاں بھی نیکیاں جندے پڑھن دیاں بھی نیکیاں تے جندے اڑن دیاں بھی نیکیاں اس واسطے میں محبت نہ کہہ رہا قرآن کلام الہی اس ورگی کتاب نہ کائی اسی کتنے خوش قسمت ہاں ساڑھے ہی سے دولت آئی اسی کتنے خوش قسمت ہاں ساڑھے ہی سے دولت آئی ساڑھے ہی سے دولت آئی کتنی خوشاں دی بات ہے بدبختو قرآن سن دے ہوتے کاری نہ لڑ دے آج کاری نے نماز لمبی کیوں کر دیتی نہ لڑیا کرو کاری صاحب نال کہ کاری صاحب جماعت چھوٹی کرایا کر تے دکان تے جان دے کہندے جے پیکج کوئی وڈا دس جندے پیسے کٹ ہون تے پیکج وڈا ہوئے تے مسجد دے کاری نو کہندے کاری جی نماز چھوٹی تے چھوٹیاں صورتاں پڑھایا کر نہ انج نہ کریا کرو اللہ اکبر اللہ میرے محبوب دے قرآن نال پیار کرو محبت کرو عقیدت کرو اس واسطے میں کہہ رہا ہوں ایک کتاب اللہ دی ہے اینو پڑھن دیاں بھی نیکیاں تے اڑن دیاں بھی نیکیاں کنیاں نیکیاں ایک ایک حرف دے نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو سیاں نے دل دیاں جنت دیاں ہورا تینو ویخ کے کھل دیاں اللہ نے قسمت تیری وکری بنائی ہے چٹھی آسمانو احمد سرور نو آئی ہے پیغام کی ہے پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لڑانی اس جہان اتے بیٹھ نہیں رہنانی آئی جد موت اٹھ پیشانو ٹہرانی قبر دے وچ کسے چاہت نہ پائی ہے اللہ اکبر اللہ آخری گل سننا قرآن دی تے میرے سلام دا جواب دینا ذرا محبت نال کرنے اللہ دا قرآن سچا ہے ایتھے بھی تیرے کم آئے گا قبر اندر بھی تیرے کم آئے گا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویدع بہ آخرین جنہ لوگاں نے قرآن سینے نہ لایا انہاں نو اللہ نے بلندیاں تا کیتیاں جنہ لوگاں نے قرآن کنڈ پھگائی انہاں نو اللہ نے پسیاں دے اندر سٹ دیتا ذلیل و رسوا کر دیتا قرآن نال عزت بھی مل دیئے قرآن نال شفا بھی مل دیئے پر شفا اوے مل دیئے شفا پڑھن نال مل دیئے شفا عمل نال مل دیئے کیویں مل دیئے پڑھن نال کے بس خالی پیلے روشن ہے کہ میرا دوست ہے تو نا دم درود بڑا کردہ ہے آج کل ویکھیا ہے نا فیس بک دے کی دم درود دا حال ہوندا پے وہ دم درود کردا تو بندہ بیٹھا میں بیٹھے تو انہاں سورہ فاتحہ انہوں لکھ دیتی انہوں کہندا جا گھر وچ نہ کسے برتن دے سامنے لٹکا دے تیرے رزق دے سارے راستے کھل جان گے ساری چیزاں بند ہو جائیں او سورہ فاتحہ لے کے تے میں کہ یار کا بندے نے میں پوچھا میں مینوں ایک گل دسو یار تیرے گھر دے اندر قرآن نہیں ہے
تیرے گھر میں 3-4 قرآن ہونے نے، تیرا لہدا ہونا ہے، تیری والدہ دا لہدا ہونا ہے، تیری بیوی دا لہدا ہونا ہے، تیرے بچیاں دا لہدا ہونا ہے، 3-4 قرآن تیرے گھر وچ نے جی بالکل انج گل تے میں کہ انہاں وچ سورۃ فاتحہ کوئی نہیں جڑے گھر وچ قرآن پڑھنے انہاں وچ سورۃ فاتحہ کوئی نہیں سورۃ فاتحہ ہے کی تے میں بھی اے کی لیا ہے سورۃ فاتحہ تے میں جڑے قرآناں وچ او کیڑی ہے وہی سورۃ فاتحہ تے میں جدوں 4 قرآن تیرے گھر وچ پڑھنے انہاں وچ سورۃ فاتحہ لکھی اندے نال رزق نہیں آ رہا تے جڑا ایک ٹکڑے تے سورۃ فاتحہ لے جا کے تے ٹنگن نال رزق زیادہ آئے گا ساڈا سلوک اے ہے قرآن نال خسریاں دعویٰ کر دیتا جی ساڈا ذکر قرآن چاہے سانو وراثت حقدار بناؤ وہ مولوی سارے پریشان بھی انہاں دا ذکر اسی کتے پڑھیا نہیں انہاں کتوں ذکر آ گیا وچ انہاں کیا والعصر ان الانسان لفی خسر لے اسی قرآن نال سلوک کر دے پے او کو بندہ فوت ہویا نا تے اون دی والدہ اوندا بیٹا جڑا نا یاراں دوستاں ساری جائیداد دین لگیا تے ماں جڑی ہوندی سی نا او مولوی دے جا کے ترلے پائے مولوی صاحب میرے منڈے نو کچھ سمجھاؤ او کہندا مینوں قرآن چ دلیل وکھاؤ کہ جدوں باپ فوت ہوئے سارا حصہ ماں دا ہے ماں دا دیکھے کوئی ذکر وکھاؤ تے میں تاں دیاں گا او بیلیاں سجناں وڈائی جائے مولوی صاحب ایک قلعہ تانوں دیاں گی پر او یاراں تو بچاؤ تے میرے حصے بھی کچھ لواؤ تے قلعہ تسی بھی لے لینا مولوی ہن بیٹھا بھی میں دلیل کیڑی لبا مولوی نے کہا میں دلیل دیاں گا پتر نوں لیا دو او منڈے نوں لیا تے مسجد جائی تو نے کہا ہاں بھی مولوی صاحب ہاؤ کتے لکھا ہے قرآن وچ کہ سارا حصہ ماں دا ہے انہیں کہا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب ایسی سلوک کرنے قرآن لے انہیں کہا اچھا مالہ وما کسب سارا ہی ماں دا انہیں کہا ہاں جی انہیں کہا لے ماں آج تو بعد سارا تیرا ہے مولوی نے بھی قلعہ مل گیا دے ان دے بھی گل پہنی یہ تو ساڑھا حال ہے بندہ نمازی نماز پڑھ دے جماعت میں پڑھ دے چند دن گھری نماز پڑھی جائے بندہ پوچھا کی ہوگا یار تو جماعت ہے نمازی سے نماز جماعت میں پڑھ دے انہیں کہا میں قرآن پڑھا ہے تو میں تے پھر گھر ہی پڑھن لگے انہیں کہا قرآن چکی آ گیا انہیں کہا قرآن چاہے ان الصلاۃ تنہا کہ نماز کلے پڑھو انہوں نے اندہ ترجمہ یہ کر لیا ان الصلاۃ تنہا جماعت چاہن دی لوڑی کوئی نماز گھر پڑھو یعنی اللہ قرآن اسی انج دے سلوک کرنے پہ گھر وچ قرآن پہ سورۃ فاتحہ لکھ اچھا میں کہ قرآن شفا ہے جی شفا ہے کہ میں کہ بھی شفا ہے پڑھن نال نہیں جی شفا ہے اندا توحید بھی پالو شفا ہے میں کہا کہ اللہ دے بندہ اس قرآن وچ ایک اور بھی چیز ہے جندا ذکر اللہ نے شفا کیا ہے انہوں شفا کیا او کڑی شے کھادی جی کہ نہیں شاید ابھی ذکر قرآن چل رہا ہے انہوں بھی شفا کیا تو میں کیا پھر انج کار کلو شاید دی بوتل ہے تو انہوں انج گلے چ لٹکا رسی بن کے گلے چ لٹکا تے کوئی بندہ پوچھے نا اے کی ہے تو انہوں کوئی شاید ہے تو انہوں کوئی گلے چ لٹکائی ہو میں شفا حاصل کر رہا ہوں میں کی کر رہا ہوں شفا حاصل کر رہا ہوں انہیں جٹ بندہ جڑا ان پڑھ بندہ ہے انہیں بھی تینوں آکھنا ہے بے بدعا اے کام کرنا پہ انہوں گلے چ لٹکائے انہوں پی انہوں دودھ چ پی پانی چ پی گرمیاں چ پانی چ پی سردیاں چ دودھ چ پا کے پی انہوں پیٹ چ اتارے تاں شفا ہے گل چ پان نال کی شفا تے اے ہوئی گل قرآن دی میرے بھائی قرآن نو لٹکان نال کچھ نہیں قرآن پڑھن نالے قرآن تے عمل کرن نالے قرآن نو سنن نالے قرآن تے غور و فکر کرن نالے اون دے بدلے پرواہ کہ شفا ہے ہدایت ہے اے رحمت للعالمین اللہ دی کتاب ہے انہوں انج نہ سمجھو تے چاند جملے میں پھر اس قرآن دی عظمت لکھے کہ او سنا کے میں ان توڑی گفتگو ختم کران قاری صاحب گسے نہ میرے ویلے ویہ رہنے اے نو وے کہ اگر کدی موقع ہی نہ ملے توڑی زیارت دا تے اس واسطے میں دونوں اپنے دو جملے جڑے جوڑے نے قرآن دی عظمت او سنا کے توڑے کلو دعا لے کے جادے چاہاں گا بس کر مجید ختم کر دے بیان نو سمجھ کے پڑھو لوگو رب دے قرآن نو ساری تقریر دا خلاصہ اکو جملہ تسی سننا ہے بس کر مجید ختم کر دے بیان نو سمجھ کے پڑھو لوگو رب دے قرآن نو اللہ غلطیاں معاف کری میں جیندان دیا جگ وچ دما پیاں رب دے قرآن دیا جگ وچ دما پیاں رب دے قرآن دیا میں کی بیان کراں عظمتاں قرآن
دیاں جتھے روز تلاوت ہوئے رب دے قرآن دی اس جگہ خوب ویسے رحمت رحمان دی ایت الکرسی سن کے تے دوڑا ایت الکرسی سن کے تے دوڑا لگن شیطان دیاں میں کی بیان کراں عظمتاں قرآن دیاں جگ وچ دھما پیاں رب دے قرآن دیاں میں کی بیان کراں عظمتاں قرآن دیاں قرآن پاک معجزائے محمد کریم دا سارے درود پڑھو صلی اللہ قرآن پاک معجزائے محمد کریم دا آج تک فرق نہیں آیا لام یمیم دا حفاظت دیاں ذمہ داریاں خود رب سبحان دیاں میں کی بیان کراں عظمتاں قرآن دیاں میں کی بیان کراں عظمتاں قرآن دیاں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں کی بیان کراں عظمتاں قرآن دیاں ماشاءاللہ بڑا ہی پیارا جاندار شاندار اور دلوں کی دنیا بدلنے والا بیان قاری صاحب نے آپ کے سامنے رکھا ہے۔ اللہ تعالیٰ سے دعا ہے اللہ تعالیٰ قاری صاحب کا آنا بیان کرنا بھی قبول فرمائے، ہمارا سننا بھی اللہ قبول فرمائے اور ہم سب کو اللہ تعالیٰ قرآن پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔